رضوانہ تشدد کیس، سول جج دی اہلیہ دی درخواست ضمانت خارج، گرفتار کر لتا گیا۔ کمسن ملازمہ رضوانہ تے تشدد کیس اچ نامزد ملزمہ سومی عاصم دی درخواست ضمانت قبل از گرفتاری تے سماعت ڈسٹرکٹ تے سیشن کورٹ اسلام آباد جج فرخ فرید دی عدالت اچ ہوئی۔ درخواست سماعت جج فرخ فرید نے ملزمہ سومی عاصم نوں روسٹرم تے بلایا تے استفسار کیتا کہ سومی عاصم دے خلاف کیس the record کتھے اے؟ وکیل صفائی نے عدالت نوں دسیا اے کہ ملزمہ سومی عاصم JIT دے سامنے پیش ہوئی تے اپنی بے گناہی دا اظہار کیتا۔ ریکارڈ اچ پولیس نے لکھیا اے کہ ملزمہ سومی عاصم نے تشدد نہیں کیتا۔ سومی عاصم نے ملازمہ نوں واپس بھیجن دا بار بار کہیا۔ کمسن بچی نوں ایس دی ماں نوں صحیح سلامت دتا گیا۔ سومی عاصم نوں جیل بھیجنا ضروری اے۔ پراسیکیوشن دی جانب توں ملزمہ سومی عاصم دی ضمانت خارج کرن دی استدعا کیتی گئی، جبکہ جج فرخ فرید دا کہنا سی کہ ملزمہ سومی عاصم تے ہر حال شامل تفتیش ہون دی پابند اے۔ ملزمہ دے وکیل دا کہنا سی کہ تفتیشی افسر نے تمام پہلوآں توں تفتیش نہیں کیتی، کہ تفتیشی افسر نے وقوعہ دی ویڈیو حاصل کیتی، جس تے جج فرخ فرید دا کہنا سی کہ تاحال کوئی دلیل درخواست ضمانت تے توسیع کرن لئی کافی نہیں۔ چیئرمین PTI دی اٹک توں اڈیالہ جیل منتقلی لئی درخواست دائر۔ چیئرمین PTI دے وکیل نعیم حیدر پنجوتھا دی جانب توں عمران خان نوں اڈیالہ جیل منتقل کرن لئی اسلام آباد ہائی کورٹ اچ درخواست دائر کیتی گئی۔ نعیم پنجوتھا دی جانب توں دائر درخواست اچ استدعا کیتی گئی سی کہ چیئرمین PTI نوں جیل اچ اے کلاس فراہم کیتی جائے۔ چیئرمین PTI دی قانونی ٹیم دی جیل نال ملاقات دی اجازت دتی گئی۔ درخواست اچ ایہہ استدعا وی کیتی گئی اے کہ عمران خان نوں ذاتی معالج، اہل خانہ تے پارٹی دے سینئر قائدین نال وی ملاقات دی اجازت دتی جائے۔ یاد رہوے کہ چیئرمین PTI نوں 2 روز قبل توشہ خانہ کیس اچ 3 سال قید دی سزا تے 1 لکھ روپے جرمانے دی سزا ہوئی سی۔ عدالت دی جانب توں سزا سنائے جان توں بعد عمران خان نوں لاہور توں گرفتار کر کے اٹک جیل منتقل کر دتا گیا۔ گزشتہ روز وائس چیئرمین پاکستان تحریک انصاف شاہ محمود قریشی نے الزام عائد کیتا سی کہ عمران خان نوں اٹک جیل 9/11 دی سیل اچ رکھیا گیا اے تے ایہناں نوں سی کلاس دتی گئی۔ عطا تارڑ نے صمصام بخاری دی 9 مئی دی منصوبہ بندی دی مبینہ آڈیو جاری کر دتی۔ وزیر اعظم دے معاون خصوصی عطا تارڑ نے پاکستان تحریک انصاف دے رہنما صمصام بخاری دی 9 مئی دی منصوبہ بندی توں متعلق مبینہ گفتگو پریس کانفرنس وچ سنوا دتی۔ عطا تارڑ دا کہنا سی کہ آڈیو اچ صمصام بخاری نے دسیا اے کہ کور کمیٹی اچ فیصلہ ہویا سی کہ احتجاج فوج دے خلاف ہوئے گا۔ ثابت ہو گیا اے کہ سانحہ 9 مئی اک سوچا سمجھا منصوبہ سی۔ شفقت محمود تے صمصام بخاری نوں 9 مئی دا حصہ بنن تے سلام پیش کردا واں۔ چیئرمین PTI تے تنقید کردے ہوئے عطا تارڑ دا کہنا سی کہ تسی سرٹیفائیڈ چور ثابت ہو چکے او۔ تسی جیل گئے سی تے سسرال نہیں کہ 24 گھنٹے اچ بیگ سہولیات دی درخواستاں کرن بہہ گئے او۔ ٹرین حادثہ، سندھ حکومت دا متاثرین لئی امداد دا اعلان۔ نواب شاہ دے قریب سرہاڑی تے اتوار نوں پاکستان ریلوے دی ہزارہ ایکسپریس نوں حادثے اچ 30 توں زائد افراد جاں بحق تے 50 توں زائد زخمی ہوئے سی۔ سندھ حکومت نے سرہاڑی اسٹیشن تے ٹرین حادثے اچ جاں بحق افراد دے لواحقین لئی 10 لکھ روپے تے زخمیاں لئی 2 توں 5 لکھ روپے امداد دا اعلان کر دتا۔ وزیر اعلیٰ سندھ دا کہنا سی کہ ساڈی پہلی کوشش سی کہ جتنے لوکاں نوں بچا سکیے، بچائیے۔ محکمہ ریلوے نوں جو معاونت چاہیدی ہوئے گی، ضرور دیواں گے۔ پاکستان ریلوے حادثے دی تحقیقات کرے گا۔ واضح رہوے کہ حادثے دے تقریباً 18 گھنٹے بعد ریلوے ٹریک بحال کر دتا گیا۔ شالیمار ایکسپریس، گرین لائن، ہزارہ ایکسپریس تے دیگر ٹریناں روانہ کر دتیاں گئیاں۔